کیسے علوم تے ڈھیر سارے کیسے علوم علم النبیین ایک دو چار نبی اولین والآخرین اولین آخرین نبیان دے علوم نو جانن آلا یا رکھن آلا او امام اس یونیورسٹی دا چلان آلے سرپرستے اور یاد رکھے جدو شہنشاہ پاک نے دنیا تو پردہ کیتا تو اس وقت 4000 دے قریب سٹوڈنٹ پڑھ دے آنے یونیورسٹی دے اندر اور ایک واحد یونیورسٹی ہے جس سے دنیا چوں پوری دنیا چوں انڈیا تک ہندوستان تک جس سے شاگرد علوم حاصل کرنے واسطے آئیں تے جتنے شاگرد ہیں اتنے ہی سبجیکٹ ہیں اللہ تو نے گھرہ میں بات رکھتے اللہ تو نے زندگی دراز جتنے شاگرد ہیں اتنے ہی سبجیکٹ ہیں اتنے ہی مضمون ہیں میں دارین قربان کر دے ماں امام علیہ السلام نے جدو دنیا تو پردہ کیتا محمد باقر العلوم علیہ السلام نے میں دارین قربان کر دے ماں اور اگلا دن جدو چڑھیا تو 4000 شاگرد پریشان آئی بھئی امام دا کلام باقر العلوم دا کلام ہون امام دے بعد اے سارا بھار تے پگ آگئی ہے جعفر صادق دے سر تے امام 4000 شاگرد مختلف سبجیکٹ پڑھا رہے ہیں کوئی کسی منزل تے کوئی پہلے سمیسٹر ہے کوئی دوسرے ویچ کوئی تیسرے ویچ کوئی چوتھے ویچ بندے آدن اے علی آلے علی دا نا چھوڑ کے علی دے پترہ تے قربان کیوں ہو جادن میں صدقے ہو جاما در کھلیا 4000 شاگرد 2000 سجے 2000 کھبے امام صادق علیہ السلام نے پہلا قدم اس یونیورسٹی دے اندر رکھیا درود دیا چھاما ویچ شاگرد صادق آل محمد نو ممبر دے لے آئے تو دنیا حیران ہو گئی شاگرد 80 سال دن پرنسپل فقط 9 سال ہر جعفر ایمان کر کے بولے بہت شکریہ امام یاسر علیہ السلام اللہ تمہاری زندگی دراز فرمائے جزاک اللہ جی جزاک اللہ بسم اللہ اللہم صلی علی محمد 9 سال دے نو سال دے کوئی 40 سال دا شاگرد کوئی 30 سال دا کوئی 25 سال دا کوئی 60 سال دا کہتا ہے نہیں نہ دے دربار کوئی 70 سال دے کوئی 80 سال دے کوئی 100 سال دے کوئی 110 سال دا 4000 پوری دنیا چوں یونان جڑا مرکز ہے علم دا اتو دے لوگ بھی رجوع کر دیا اس یونیورسٹی آلے پاس سے حصول علم واسطے میں دارین قربان کر دے وہاں شاگرد پریشان ہیں 4000 انسان متوجہ امام آلے پاس سے 8000 اکھ منتظر پہلا کلام کرنا ہے ہر کسی نو اس دے مقام تے باقر العلوم چھوڑ کے گئے پتہ نہیں امام کیڑی گل کر دیں کیڑا خطبہ کیڑی حدیث بیان کر دیں تے گل شروع کی تو کر دیں حیران ہی کر دیتا پوری جماعت اٹھ کے جعفر صادق دین علیہ تے بوسا دیتا جدہ 9 سالہ دے حادی فرمایا جہاں سے بابا چھوڑ گئے ہم وہیں سے پڑھائیں گے خدا توڑی ترازی ہوئے حق امیر المومنین دیدرین المصوم خیرات لیلہ حیدری اللہ توڑی زندگی دراز تو امام علیہ السلام نے پہلے دن یونیورسٹی دے اندر جس چیز نو موضوع بنایا وہ موضوع ہے عقل امام علیہ السلام نے
دنیا حیران کر دیتا. فرمایا ہم آج عقل پہ گفتگو کریں گے. فرمایا اول ما خلق اللہ العقل، اللہ نے کل تو پہلے عقل نو خلق کیتا. اس لیے مختلف بحثاں انہاں دے چن جانا نہیں چاہیے. جو امام دا فرمان ہے اس کو آغاز کر رہے ہیں. رسول کافی دے پہلے باب ہے تو مذہب دی کتب اربع دی معتبر کتاب ہے. اول ما خلق اللہ العقل، اللہ نے اولیت عطا کی تھی عقل نو، اور فرمایا پھر عقل دی ضد جہل نو اللہ نے خلق فرمایا. خلق کرن دے بعد امام فرما رہے ہیں، شہنشاہ پاک فرمایا خلق کرن دے بعد اللہ نے عقل نو فرمایا کہ ذرا پیچھے جا. تو عقل پیچھے گئی. پھر عقل نو اگے بلایا تو عقل اگے آ گیا. پھر اللہ نے عقل دی ضد جہل نو فرمایا پیچھے جا. ادھر تھوڑا بیدار ہونا. امام فرما رہے ہیں یاد رکھنا جہالت پیچھے تا گئی، پورا میسج ہے امام دے کلام میں. جہالت پیچھے تو گئی لیکن اگے نہ آئی. اللہ نے بلایا کہ اگے آ لیکن اگے نہ آئی. تو اللہ نے اطاعت عقل تے خوش ہو کے 70 فضیلتاں 70 انعامات اللہ نے عقل نو عطا کیتے. کامل عقل ویکھنی ہوئے تو انعام ویکھ لو. کسی عقل مند بندے دی ونڈ کرنی ہوئے معصوم تو پوچھ کے ٹرسو کدی بھلی نہ پوسو. اور اگر کوئی تو ان بھلی پان دی کوشش کرسی بھی صحیح تو خود ناکام ہو سی، نامراد ہو سی خود. معصوم تو پوچھ کے ٹرسو، روشنی روشنی خیر و برکت. شر کدی رستے چ نہیں آوے گا تو منہ دکھا کے لوٹ جائے گا. 70 فضیلتاں امام علیہ السلام فرما رہے ہیں اللہ نے اس حدیث تے مقارنہ 70 فضیلتاں اللہ نے عقل نو عطا فرمائیا تو جہل پکاری. الہی جی میں عقل دا خالق ہیں، امام دا قول ہے، امام دا کلام ہے. لطف لینا جوان اسی گناہگار گلاں کریے تو بڑے دھیان نال سنو تو سستی نہیں ہونی چاہیے تواڈے چہرے تے. جواناں عرض کر رہے ہیں بیداری نال ہو کے جملہ سننا اور پھر ناز کرنا کہ سخی دے تسی نوکر ہو. میں دارین قربان کر دے وہاں جوانوں ذہن چ رکھنا. امام علیہ السلام فرمایا عقل نو اللہ 70 فضیلتاں عطا کیتیاں تو جہل پکاری. الہی جی میں عقل دا خالق ہوئے میرا بھی خالق ہے. اگر عقل نو 70 فضیلتاں عطا فرمائیاں تو میں بھی کچھ عطا کر. تو اللہ نے عقل دے مقابلے وچ جہل جہالت نو بھی 70 صفتاں عطا کیتیاں. جس تے راضی اس نو بھی 70. ہائے ہائے گھڑ تو سا آپ کر دیئے دوہاں پاسے 70 ہیں، دوہاں پاسے ہی 70 ہیں. دوہاں پاسے بھار ہکو جی گنتی ہکو جی پر ہکو جس تے اللہ راضی ہے، ہکو جس تے نا خوش ہے، ہکو جس نو خوش ہو کے دے رہا ہے، ہکو جس تے نا خوش ہو کے دے رہا ہے. ایک عقل ہے ایک جہل ہے. اللہ نے ونڈ کی میں کی تھی صبح غور کرنا بڑی عظیم ونڈ اگر پہنچا لئی تو مجھے جنت بن جاسی. فرمائے اللہ نے ونڈ کی تھی 70 صفتاں عقل نو 70 صفتاں جہل نو عطا کی تھی. امانت عقل دے حصے میں چاہی اتنا ہی ساتھ ہے جنہیں بول سکے. اللہ پر زندگی دراز فرماوے. ہاتھ نال زبان بولے، ہاتھ دے بھی گناہ معاف، زبان دے بھی گناہ معاف. امانت عقل دے حصے میں چاہی. اور تسی کسے بھی
امانت وچ خیانت کرن والے نو تسی عقل مند نہیں آکھ سکدے یا سیاںا نہیں آکھ سکدے امین نہیں آکھ سکدے اللہ نہیں اپنی مرضی کرو تو بندے اپنی مرضی نال پوری پوری زندگی گزار رہے ہیں ایک جملے دی ہوتے کی وقت ہے پوری پوری زندگی اپنی مرضی نال کوئی خبر نہیں نہ حدیث دی نہ 14 دے فرمان دی بس آپ جو آپ نو ٹھیک لگ رہے وہی انہاں دے کان حدیث ہے وہی فرمان زندگیاں اتے انہاں دے حکم نو ترجیح دینا اے بخت دا شیوہ جوانوں نیندر آئی ہوئی ہے تو اٹھ کے کھلو رانا ہے مرد مجاہد دا کم میں گرم بسترہ کمبل رضائیت بڑی ہوپ آئی پئی ہے ہوپ دی سمجھ آئی نے نگھا ہویا پہ ہے بندہ بڑے سکون چویا پہ ہے تے موزنہ کہ حیالا خیر العمل پیچھے نہ رہ جائے یہ تو بولا نہ لی جائے اتنی تو زندگی بدل دی ہے موزنہ کہ فرحان بھائی موزن نے آکیا حیالا خیر العمل آؤ عمل خیر آلے پاسے نیندر چھوڑ کے کڑیاں چھوڑ کے بیڑیاں تروڑ کے شیطان دیاں تے اللہ دی کچارج کھلو گیا ہے اللہ فرشتن گواہ بنا کے پیدا گواہ ہو جائے بیوی بچیاں نو بسترے چھوڑ کے آپ میری کچارج آ گیا مثل اگلے پچھلے سارے گناہ معاف تو اپنی رضا نہ دینا ہے علی دے اللہ اپنی منشاء نہ دینا سریعت رضا دا کی مطلب ہے جلد راضی ہو جانے والے اس دا کی مطلب ہے اس دا کی مطلب ہے جلد راضی ہو جانے والے امانت عقل دے حصے میں چاہی ایدے بھی 70 ایدے بھی 70 امانت عقل دے حصے میں چاہی خیانت جہل دے حصے میں چاہی مولا دا جملہ اگر مولا دی کچاری چپی ہو بھی آ تو یقیناً اس سے طرح ہی تسی لطف بلکہ اس تو 1000 گنا زیادہ چلو اپنے آپ نے پل واسطے محسوس کرو کہ اسی سارے مولا دی کچاری چاہتے مولا فرما رہے ہیں جو دل تو آڈے داد دینی آئی نا ہونو تو زبان تو کم لینا امام فرمایا روشنی عقل دے حصے میں چاہی او میں صدقے ہو جاؤں روشنی عقل دے حصے وچ آئی اور اندھیرا جہل دے حصے وچ آیا فرمایا روشنی عقل دے حصے وچ اندھیرا جہل دے حصے وچ آیا معصوم فرما رہے ہیں سکون عقل دے حصے وچ آیا بے قراری جہل دے حصے وچ آئی اگر سمجھنا بھی اگر کوئی ویکھنا چاہے کہ مرکز عقل کون ہے عقل دی ایک پہچان ہے کہ سکون اطمینان کوئی ڈر نہیں کوئی مسئلہ نہیں جو اس لکھے آئے ہو کے رہنا ہے اپنی زندگی نو اپنی زندگی دیاں ساوانوں اس دی رضا دے تابع کر دینا اے سکون دا سب تو چھوٹا تعارف ہے آج اگر کوئی جوان ویکھنا چاہے کہ اللہ دی اس کائنات دے وچ مرکز عقل کون ہے عقل دا کل کون ہے عقل دا کنڈا کون ہے میں دارین قربان کر دے وجا شب ہجرت تلوارہ دے صاحب کوئی سکون اچ نظر آئی جتے جاگنا اوکھا ہائی جتے ستے ہوئے علی دے کہا کہتے ہیں صبح عقل دے حصے وچ آئی شام جہل دے حصے وچ آئی یاد رکھنا جوانوں مقدر خوش قسمتی عقل دے حصے وچ آئی بد قسمتی جہل دے حصے وچ آئی عقل نو معیار بنا کے زندگی گزارو جوانو عقل نو معیار بناؤ
اس عقل دے اتے عقیدت دا خوبصورت ترین پردہ رکھ کے عقل نال کمائی کر دے جاؤ، کمائی کر دے جاؤ.